فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لک ذکرک۔ وعدے کے مطابق اج دی اس مقدس جمعۃ المبارک کے اندر حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا دا ذکر کریں گے جو برکات اللہ نے انہوں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی وجہ تو نصیب فرمایا، اس کا ذکر ہوئے گا۔ اور پھر آقا صلی اللہ علیہ وسلم دا جو کرم اپنی ماں تے اس کا انشاءاللہ ضمن اندر ذکر آئے گا۔ اللہ تعالیٰ حق بیان کرن دی توفیق نصیب فرمائے، اور پھر سن کے سنا کے اللہ تعالیٰ میرے سمیت سب نے اس کے مطابق عمل دی اور اعتقاد دی توفیق عطا فرمائے۔ پچھلے جمعے اس ذکر اساں شروع کیتا، لیکن بڑے منطقی رزلٹ اتنے جا کے اس ذکر ختم ہو گیا۔ تو انہوں پتہ نہیں یاد ہے یا نہیں ہے، نہیں یاد تے سی ڈی سنیا جے یاد ہے تے سبحان اللہ، لیکن مینوں یاد ہے کہ ذکر منطقی انجام تے کس طریقے نال پہنچیا سی۔ نبی مکرم شفیع معظم صلی اللہ علیہ وسلم نو اما حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا نے سینے لایا، فرماندیاں نے میرے جسم انور اندر دودھ دے چند قطرات موجود ہوندے سن جنہاں نال میرا بیٹا عبداللہ رج نہیں سکتا، رج نہیں سکتا، شکم سیر نہیں ہو سکتا، اس دی بھوک اور پیاس انہیں دودھ نال ختم نہیں ہوتی۔ فرماندیاں جدوں میں آقا نو سینے لایا، اللہ نے دودھ دیا نہراں عطا فرما دیتی ہیں۔ بولیے نا سبحان اللہ، اللہ نے مینوں دودھ دیا نہراں عطا فرما دیتی ہیں۔ اور میں پڑھیا ہے کہ آپ فرماندیاں نے کہ اگر بیک وقت میں چاہواں کہ ایک ٹائم اندر 10 بچیاں نوں میں دودھ پلا سکتی، 10 بچیاں ایک ٹائم اندر میں دودھ پلا سکتی۔ یہ تے نبی دے بچپن دی شان ہے تے جوانی دا عالم کی۔ نبی تے ہے نے، نبی تے ہے نے، لیکن اعلان نبوت اجے میرے آقا نے نہیں فرمایا۔ اعلان نبوت سے پہلے مصطفیٰ کی اتنی شان ہے تو جب اعلان فرمایا پھر شانیں کتنی اعلیٰ ہوگی۔ اجازت تو ایک چھوٹا سا روڑا کٹ دیا اتنے، ایک چھوٹا جی الجھن ہے ان ختم کر لئیے موقع ہوتے۔ کئی لوگ آندے نے 40 سالاں تو بعد نبی بنے، پہلے نبی نہیں سن، پہلے نبی نہیں سن، 40 سالاں تو بعد نبی بنے۔ لیکن ایک گل اللہ دے قرآن دے مزاج کے خلاف، حدیث مصطفیٰ دے مزاج کے خلاف، عقائد صحابہ دے مزاج کے خلاف، عقائد اہل بیت دے مزاج کے خلاف، ائمہ اربعہ دے عقائد دے مزاج کے خلاف اور اجماع امت کے حوالے نال اس مزاج دے بھی خلاف ہے۔ گل دے بھی صحیح ہوے جو اللہ دا قرآن دستا پیا تے گل صحیح ہوے جو مصطفیٰ دا فرمان دستا ہے۔ قرآن اللہ اکبر یا رسول یا غوث اعظم، قرآن اس موقع تے ساری رہنمائی کرتا ہے۔ فرمایا باعث اخذ اللہ میثاق النبیین لما آتیتکم من کتاب و حکمہ ثم جاءکم رسول، ثم جاءکم رسول۔ ایک گل آدم علیہ السلام دے پیدا ہون تو بعد دی نہیں، ایک گل پہلے دیئے، ایک گل کدوں دیئے جدوں اجے اجسام نہیں بنے، اجے جسم نہیں بنے، اجے روح دا خول نہیں بنیا، اجے روح دا پنجرا نہیں بنیا، عالم روا دی گل
नबी दी अजमत दा नबियां कोलों वादा लिया वादा लिया हुण अजे है ते आलमे अरवाह लेकिन रब की आंदा है व इज अखज़ल्लाहु मीसाकन नबिय्यीन मैं नबियां कोलों वादा लिया है साबित होया नबी पैदा होवे या ना होवे आलमे अरवाह विच होवे रब नबियां नूं नबी आंदा है अल्लाह अकबर या रसूल अल्लाह या रसूल अल्लाह या रसूल या गौस नबी नबी हुंदा है भावें आलमे अरवाह विच होवे नबी नबी हुंदा है भावें बाप दी सुलबे अनवर विच होवे नबी नबी हुंदा है भावें मां दे शिजमे अनवर विच होवे नबी नबी हुंदा है जिन्नी उम्र गुजारे ये वखरी गल है अल्लाह ऐलान की इजाजत जेड़े वेले अता करे नबी ऐलान उदो करता है लेकिन नबी ऐलान करन नाल नबी उदो बनता नहीं नबूवत और चीज है और ऐलान नबूवत और चीज है अताए नबूवत और चीज है और ऐलान नबूवत रिजवी मैं क्या जी अल्लाह के इल्म विच नबी सन अल्लाह के इल्म में नबी थे तो मैं क्या कोई नवी गल है अल्लाह के इल्म में सारे ही नबी नबी सन सरकार की केड़ी खसूसियत रह गई अल्लाह के इल्म में कोई शह बाहर है और बोलो तो सही रब के इल्म में कोई शह बाहर है नबी ते नबी है जो अल्लाह के इल्म में नबी नबी ये गल नहीं कि अल्लाह के इल्म में नबी थे सरकार को अल्लाह ने नबूवत का ताज अता फरमा दिया था यहां एक हदीस सुन ले हदीस मुस्तदरक इमाम हाकिम मिशकात शरीफ मिरकात अशयतुल लमात तलीकुस सबील मजमा ज़वाइद इमाम नूरुद्दीन हैसमी जमल जवाब में इमाम जलालुद्दीन सूती शरह सुन्ना इमाम बगवी और तारीख दमिश्क 80 जिल्दां दी किताब इन सारियां विच अल खसाइसुल कुबरा अंदर भी रिवायत मौजूद है और ये कम अज कम मेरे को 25 हवाले मौजूद ने तो मैं 8-9 वाले देते हैं ना पे गुजारा करो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया अना खातमुन नबिय्यीन व इन्ना आदम लमुनजदिलुन फी दीनतिही ओ मेरे सर उते अल्लाह ने ओदों भी खत्मे नबूवत दा ताज सजाया सी जदों बाबे आदम दा लिबादा भी तैयार नहीं होया जदों आदम अलैहिस्सलाम दा अजे लिबादा भी तैयार नहीं होया मेरे सिर उत्ते उदों भी खत्म नबूवत दा ताज है ते नबी है सन ते खत्म नबूवत दा ताज है क्यों भाई वो समझ आ रही कोई नहीं आ रही नबी है सन ते ता खत्म नबूवत दा ताज सजाया गया है ना ते जे नबीओ ही नहीं ते ताज कादा है नबीओ ही नहीं ते ताज कादा है तुहानू गल समझ आ गई है ना हुण सुनो रिवायत इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह अंदर तिरमिज़ी शरीफ दी रिवायत साहिह सित्ता दी रिवायत मैं पेश करना वा सहाबी याद रे खिदमत होंदे ने माजाक दे काजल वालिया वदोहा दे चेहरे वालिया वल्लैल दी जुल्फां वालिया लोकी एवें रौला पांदे ने पे एवें शक्को शुबात पैदा करदे ने पे हजूर तुसी जेड़ा ऐलान करोगे वो सानू समझ आ जाएगा हजूर तुसी फरमाओ मता वजबत लगन नबूवा हजूर तुसी नबी कदों बनाए गए हो तुसी नबी कदों बनाए गए हो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मैं उदों दा नबी हां व आदम बैन रूह वल जसद जदों आदम अलैहिस्सलाम अजे रूह ते जिस्म दे दरमियान ने व आदम बैन अल माए व तीन अजे ओ मट्टी ते गारे दे दरमियान मट्टी ते पानी दे दरमियान ने अजे बाबे आदम अलैहिस्सलाम दे जिस्म अंदर व नफख्तु फी में रूही दा अमल भी मुकम्मल नहीं होया बस आहद सी या अहमद सी ए कुल पसारा कल बनया ए कुल पसारा कल बनया पढ़िए मिलके बस आहद सी या अहमद सी ए कुल पसारा
جی اے کل بشارا کل بنیا یاراں دیاں گلاں یار جانن یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا آدم تے جی آدم تے پیارا کل بنیا آدم تے پھر گلاں میں کن تو پہلے دیاں گلاں میں کن تو پہلے دیاں او کن دات اشارہ کل بنیا پڑھو مل کے کن دات جی کن دات اشارہ ہن اللہ دا قرآن پڑھیا پتہ لگ گیا ہے حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پڑھیے پتہ لگ گیا ہے کہ اللہ دی مرضی ہے نا پاویں نبی کولو اعلان 40 سالاں تو بعد کراوے پاویں پنگوڑے اندر کرا لوے عیسیٰ علیہ السلام نے اپنے نبی ہون دا اعلان پنگوڑے اندر کیتا ہے جے ساڈا نبی 40 سالاں تو بعد نبوت مل رہی ہے بھائی پھر ساڈے نبی نالوں عیسیٰ علیہ السلام افضل ہونے چاہیے نے گل سمجھ آتی ہے اے وکیل والا نقطہ ہے اینو آندے نے وکیل والا نقطہ جے عیسیٰ علیہ السلام پنگوڑے وچ آکھن میں نبی ہاں 2 مہینیاں دی عمر چ تے ساڈے نبی 40 سالوں دا آکھن بعد میں منوں نبوت ملی تے پھر عیسیٰ علیہ السلام اعلیٰ ہوئے نا تو بولو نا پھر وہ اعلیٰ ہوئے نا اے تے عقیدہ بنوایا گیا چوڑے نے بنوایا چوڑے نے انہاں مولویاں کولوں کہ تسی عقیدہ پیش کرو تاکہ ساڈے نبی عیسیٰ علیہ السلام دی افضلیت ظاہر ہو لیکن اساں جدوں اللہ دا قرآن پڑھیا رب العالمین نے فرمایا تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات قرآن پڑھیا پتہ لگ گیا ہے ہر نبی آلے ہر رسول آلے ہر پیغمبر آلے اللہ نے کمالات عطا کیتے نے شانات عطا کیتیاں نے خصائص عطا کیتے نے شمائل عطا کیتے نے ہر نبی نو شان دے لوے مرتبت عطا کیتا ہے لیکن جے ہو جے اللہ نے ساڈے نبی نو بنا کے کلیا ہے نہ کوئی ایسا نبی کائنات والا آیا ہے نہ کوئی ایسا رسول کائنات والا آیا ہے اللہ نہ کوئی ایسا نبی تشریف لے آیا ہے نہ کوئی ایسا رسول تشریف لے آیا ہے تاجدار گولڑا فیضان پیر سیال لاجپال اعلی حضرت گولڑوی پیر سید مہر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ ایویں تے نہیں نہ فرمایا ایویں تے نہیں نہ فرمایا فرماندے نے کوئی مثل نہ ڈولن دی کوئی مثل نہ ڈولن دی چپ کر میرے علی جا نہیں بول اگے ترجمہ کر دینے ایسی شان اللہ نے کسی نو عطا نہیں فرمائی ترجمانی تاجدار گولڑا کر دینے پہ کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی اور رب خود قسم چکے جیت
جیتی چڑھتی جوانی دی پلو مل کے رب خود قسم چکے جیتی چڑھتی اللہ نے کسی دی عمر دی قسم نہیں اٹھائی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی واری آئی اللہ قسم اٹھانا ہے بیا نام روکا کملی والیا 1 مہینہ 1 سال 10 سال 50 سال نہیں تیری 63 سالہ ساری زندگی دی قسم تیری نام روکا مازاگ دے کاجل والیا تیری ساری زندگانی دی قسم رب خود قسم چکے جتھی چڑھ دی جوان ہن اما جی کو پوچھو فرماندیاں نے میں سونے نو سینے دے نال لایا لے کے ٹر پئیاں اپنی ڈاچی والا آ رہی آقا نو دراز گوش دے اوتے بٹھانا سی اور اما جی ڈاچی تے بیٹھ کے نہیں آئیاں دراز گوش اوتے آئیاں نے اور ڈاچی اوتے جناب حارث بیٹھے نے اور شیما بیٹھیاں نے اور انہاں دا بیٹا عبداللہ بیٹھا ہویا ہے فرماندیاں جیوں جو میں لے کے کول اونی آ پئی او کھیری دے اندر دودھ ہوندا ہے پیا میرا خامدار سمجھ گیا ہے علیمہ مبارک ہوئی کوئی عام بچہ تیری گودی وچ نہیں جویں جویں نیڑے آوندی سا پئی اے ڈاچی خوشی دا اظہار کر دی ہے بھئی ہولی سبحان اللہ آکھنا ہے تے چپ رہنا بہتر ہے ہولی آکھنا ہے تے چپ رہنا بہتر ہے اونچی بولو سبحان اللہ اور اونچا بولیے سبحان اللہ میں لیکچر بھی دین دی مینوں جاچ ہے اللہ نے مینوں چج دیتا ہے لیکچر دین دا بھی لیکن اللہ نے مینوں خطیب بھی بنایا ہے مقرر بھی بنایا الحمدللہ سارے فن 3 in 1 اللہ دے فضل نال ہاں لیکچر دی لوڑ ہوئے بھی کدی یاد کریا جی تانوں پروفیسراں نال چنگا لیکچر دیاں گا انشاءاللہ ہاں جی حضرات گرامی توجہ فرمانا فرماندیاں نے کھیری اندر دودھ اتردا ہے بیا تے ہاں خامدار اس کہن لگا نہیں حلیمہ مبارک ہوئی اے بچہ عام نہیں بچہ عام نہیں بچہ عام نہیں بچہ کوئی خاص لے کے ہونی ہے بھائی اے تینوں کیویں پتا ہے انہیں آخیا جویں جویں قریب آ رہی سیں خوشی دا اظہار ڈاچی کر دیے بھائی نالے دی کھیری اندر زیادہ تو زیادہ دودھ اتردا ہے پیا دودھ اتردا ہے پیا تے فرماندیاں نے میں کیا تسی ذرا ٹھہرو میں کعبیوں ہو کے اونی ہاں کتوں ہو کے اونی ہاں میں کعبیوں ہو کے اونی ہاں لاما بیٹھی وقت قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ یہ روایت تفسیر مدری شریف دے اندر درج فرمائی جلد نمبر 6 دے اندر انڈیا دا پرانا چھاپا او دے اندر آپ نے روایت درج فرمائی جنہاں نو اپنے بھی بیٹھی وقت آندے نے بیگانے بھی بیٹھی وقت آندے نے آپ نے روایت درج فرمائی علیمہ فرماندیاں نے جدوں میں کعبے دا طواف کرنی آ پئی میں ایک چکر لایا ہے پھر دوجا لایا ہے پھر تیجا لایا ہے پھر چوتھا لایا ہے پھر پنجواں لایا 6واں لایا 7واں لایا ہے میرے دل اندر خیال آیا ہن میں حجر اسود نو چوم لواں ہن میں حجر اسود نو بوسا دے لواں اے جنتی پتھر نو میں چوم لواں جڑا عام پہاڑی دا پتھر نہیں اے اللہ نے جنت وچوں کلیا ہے فرماندیاں نے جدوں میں چومن واسطے حجر اسود دے نیڑے ہوئی ہاں میں اجے قریب پہنچی نہیں حجر اسود دیوارے کعبہ وچوں باہر نکل کے میرے محبوب دے ہونٹاں نو بوسے دیندا ہے اللہ اکبر نعرہ کنے ماریا ہوئے مصطفیٰ صرف سرکار کی ذات ہے ٹھیک ہے یاد رکھنا میں آقا کی عطا ہوں ایسے واسطے ملک دے طول و عرض وچ خطاب واسطے جانا نا تے لوگ آندے نے جمن والی ہے مائیں تیرے تو صدقے عطا المصطفیٰ ہوں مصطفیٰ نہیں ہاں عطا المصطفیٰ جی حضرات گرامی توجہ فرمانا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے ہونٹاں نو حجر اسود بوسے دینا ہے بیا اجازت ہوئے تھے ایک نقطہ عرض کرا حدیث نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا حجر اسود دیاں 2 اکھاں نے حجر اسود دیاں 2 اکھاں نے ایک زبان ہے
حضور و زبان کادے واسطے وے اکھاں کادے واسطے نے؟ فرمایا قیامت والے دن انہیں اللہ دی بارگاہ وچ گواہی دینی ہے، یا اللہ فلانا بھی مینوں چومدا رہا ہے، فلانا بھی چومدا رہا ہے، فلانا بھی چومدا رہا ہے۔ او جدوں دا پتھر نصب ہویا ہے قیامت تک ارباں تے خرباں تے نیلم تک لوگ انہوں بوسے دین گے۔ حجر اسود ایک ایک نو جاندا ہے، نالے بولے گا گواہی دے گا، حجر اسود جاندا ہے۔ تے جدوں باہر نکل کے جڑے نبی نو حجر اسود چومدا ہے مصطفیٰ کیوں نہیں جان دے؟ نقطہ بڑا سونا دسیا پھر سبحان اللہ تہاڈی جڑی ہے نا وہ نقطہ سمجھ آیا کوئی نہیں آیا؟ حجر اسود جڑا ود کے آقا نو بوسے دے چومے او دا تے اینا شان ہے تے جنوں چومیا جا رہا ہے۔ اعلی حضرت عظیم البرکت رحمت اللہ علیہ سے واسطے فرما دینے نا کوئی تجھ سا ہوا نہ ہوگا شاہ، کوئی تجھ سا ہوا نہ شاہ، کوئی تجھ سا ہوا شاہ، کوئی تجھ سا ہوا نہ ہوگا شاہ، تیرے خالق کے حسن و ادا کی قسم، تیرے خالق کے حسن و قسم، تیرے خالق کے حسن، تیرے خالق کے حسن و ادا کی قسم۔ تے جڑا چومدا ہے پیا حلیمہ آندیا میں بڑی حیران ہوئی بھی حجر اسود کدی کسے نو تو نہیں چومیا، جڑا ہوندا تینوں چومنا ہے۔ حجر اسود زبان حال وچوں جواب دیندا ہوئے گا حلیمہ مینوں کیوں نہ چوما، اے دی وجہ تو تے لوگ مینوں چومدے نے، اے دی وجہ تو تے لوگ مینوں چومدے نے۔ حلیمہ فرما دیا نے میں ٹری جانی ہاں، ہن میں سواری تے بہ گئی ہاں، سواری تے بہ گئی ہاں، میں جڑے درخت کولوں لنگنی ہاں، جڑے پتھر کولوں لنگنی ہاں، او میرے مصطفیٰ تے درود و سلام پڑھدا ہے پیا، اور پتھراں وچوں آوازاں آ رہیاں نے السلام علیک یا رسول اللہ۔ پتھراں وچوں آوازاں آ رہیاں نے۔ اجازت ہوئے کہ حدیث پیش کرائیں تھے؟ بولو۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال مکے چوں باہر نکلیا، ایک جگہ تو دروشی پڑھن دی آواز آوے پئی، آواز آوے پئی، میں سوچی پہ گیا کون پڑھدا ہے پیا، نظر کوئی نہیں آوندا، بڑی سونی آواز، بڑا سونا انداز۔ فرماندے نے میں کھلو گیا، غور کیتا، سجے ویکھیا، کھبے ویکھیا، اگے ویکھیا، پیچھے ویکھیا۔ آقا نے فرمایا علی ٹر دے کیوں؟ حضور آنا وا پیا۔ فرماندے نے میں پھر اپنے پیر دے پیچھے پیچھے ٹر گیا، پھر مینوں آواز آئی، میں پھر کھلو گیا، پھر آواز آئی، پھر کھلو گیا۔ سرکار جان گئے، فرمایا علی درود دیاں آوازاں سن کے بندہ لبنا ہے گیا، درود دی آوازاں سن کے بندہ لبنا ہے پیا، ہاں کا لبنا وا پیا۔ فرمایا علی او سامنے پہاڑی نظر آندی ہے بھائی، جی آقا نظر آندی ہے بھائی۔ فرمایا او دی چوٹی نظر آندی ہے بھائی، جی آقا نظر آندی ہے بھائی۔ فرمایا چوٹی اوتے پتھر نظر آندا ہے پیا، آقا نظر آندا ہے۔ فرمایا علی میرے اوتے اس ویلے درود و سلام پڑھنے والا کوئی انسان نہیں ہو، کوئی جن نہیں، او چوٹی والا پتھر میں مصطفیٰ دے درود و سلام پڑھ اللہ۔ پتھر جڑا میرے تے درود و سلام پڑھدا ہے پیا، تے حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے مینوں بھی آواز آ رہیاں نے جڑے پتھر کولوں لنگنیاں، جڑے درخت کولوں لنگنیاں، تو سارے اے مبارکاں دیندے نے پے بڑی تون تو کی رپائی حلیمہ
اللہ سبحان اللہ نہیں، آقا دی شان ہے، آقا دی شان ہے تے آقا دی ماں دی تذکرہ ہے۔ پڑھی مل کے ذرا پڑھی، تو نے تو کی رپائی حلیمہ بڑی، تو نے تو کی رپائی بڑی، تو نے تو کی رپائی حلیمہ بڑی، تو محمد کی دائی حلیمہ بڑی، تو محمد کی دائی بڑی، تو محمد کی دائی بنی، تو محمد کی دائی حلیمہ۔ تے اگے شاعر مبارکاں دیندا ہے، شاعر مبارکاں دیندا ہے، آندا تیری گود میں وہ گلے ہاشمی ہے، تیری کلام بڑا پیارا جی، تیری گود میں وہ گلے ہاشمی ہے، تیری گود میں وہ گلے ہاشمی ہے۔ کیڑا گلے ہاشمی کہ طالب ہے جس کی خدائی حلیمہ، کہ طالب ہے جس کی خدائی، بابا سے بلانے پڑھیے، طالب ہے جس کی خدائی حلیمہ ہے جس کی خدائی، خدائی حلیمہ کہ طالب ہے جس کی خدائی، طالب ہے جس کی خدائی۔ شیر توجہ نہ سنو، یہ میرے شیر نہیں، ایک ایک شیر تے آکھو پورا پورا جمعہ پڑھاواں میں، ایک ایک شیر اتے۔ اگلا شیر سنو توجہ نہ ذرا، طالب ہے جس کی خدائی حلیمہ دیے کی ضرورت، دیے کی ضرورت نہ مشعل کی حاجت، دیے کی ضرورت نہ مشعل کی حاجت، عجب روشنی تو نے پائی ہے، عجب روشنی تو نے پائی حلیمہ، عجب روشنی تو نے پائی، عجب روشنی تو نے پائی، عجب روشنی تو نے پائی۔ ایتھے ہی روایت میں پیش کر دینا، روک کے اگلا شیر پھر پڑھنا وا۔ فرماندیاں نے میں اپنے کمرے اندر اپنی ککھاں دی کلی جڑی مصطفیٰ دے نال لکھاں دی بنی ہے، میں اوتھے سونے نو لٹایا ہے، پنگوڑے اندر لٹایا ہے، ساری رات میرا کمرہ بکائے نور بنیا رہندا تے میریاں سیلاں آنڈا گوانا آ کے آندیاں نے حلیمہ ساری ساری رات دیوا نہ بالیا کر، ساری ساری رات چراغ نہ جلایا کر، نی دیوا بجھا کے سویا کر، دور ویکھ کیدا ہے، پٹرول مہنگا ہے، تیل مہنگا ہے، بجلی تے ہوندی کوئی نہیں، پر تیرا چراغ کیویں جلدا رہندا ہے، نی حلیمہ ساری رات نہ بالیا کر، نی دور مہنگائی دائی ساری رات نہ بالیا کر، دیوا بجھا کے سویا کر۔ حلیمہ فرماندیاں نے نی میری سہیلیوں میں کدوں چلاونی آ، ایک بولی کہنے لگی نی جدوں میں پہلی راتی اٹھنی آ میں وینی آ تیرے روشن دانا وچوں نور دیاں لاٹاں نکل دیاں نے، دوجی بولی نی میں ویکھیا ہے نور دیاں شواواں نکل دیاں نے جیڑیاں آسمان تک جاندیاں نے، نی دیوا بجھا کے سویا کر۔ حلیمہ مسکران لگ پیاں، مسکرا کے فرمایا نی میری او سہیلیو جدوں دا اے لال میرے گھر آیا ہے اودوں دا میں تے کدی دیوا بالیا ہی نہیں۔ اللہ میں تے ادوں دا کدی دیوا
بولو میں تے کدی ادوں دا دیوا بالیا ہی نہیں، یہ مکھ دا چانن یہ نہ ہے، مینو دیوا بالن دی لوڑ محسوس نہیں ہوندی۔ دیے کی ضرورت نہ مشعل کی حاجت، عجب روشنی تو نے پائی۔ اگلا شعر سنو تو ایمان تازہ کرو، یہ میں روایت پیش کراں گا۔ معطر دو عالم کو جو کر گیا ہے، معطر دو عالم کو جو کر گیا ہے، معطر دو عالم کو جو کر گیا ہے۔ تے پوچھے علیمہ یہ کس باغ سے پھول لائی، علیمہ یہ کس باغ سے پھول لائی، علیمہ یہ کس باغ سے پھول لائی، یہ کس باغ سے پھول لائی، لائی حلیمہ یہ کس باغ سے پھول لائی۔ آؤ میں اتھے روایت پیش کرا، اما فرما دیا نے جدو میں قبیلہ بنو سعد اندر محبوب نو لے کے گئی، میرے قبیلے سارے دیا گھراں وچوں کوئی گھر ایسا نہیں جتوں مشک و عنبر تے کستوری نال ود کے خوشبو نہ آندیا۔ سیرت حلبیہ پڑھو، امام برہان الحلبی رحمت اللہ علیہ نے دوویں گلاں لکھیاں جڑی میں پیش کیتیاں تواڈے سامنے۔ فرماندیاں نے لیسا من منزل من منازل بنی سعد، بنو سعد قبیلے دیا منزلاں وچوں گھراں وچوں کوئی گھر ایسا نہیں جتے مصطفیٰ دے فیض دی خوشبو نہ پہنچی ہوے۔ اما جی خوشبو کنی جنہ پرفیوم لائیے ادھر لائیے سینٹ حضرات سمجھ آ گئی گل دی؟ بنو سعد قبیلے ثابت ہویا یعنی بھی سونا ادھر آیا تو ادھر ہی خوشبو آوے۔ وہ میرے نبی دا فیضان محدود نہیں، سبحان اللہ، میرے نبی دا فیضان محدود نہیں۔ سونا جاوے ایک گھر دے اندر ایک کیویں ہو سکتا ہے مصطفیٰ دی خوشبو علاقے وچ نہ پھیلے؟ اے دیکھو یمن دے اندر خوشبو پھیلی کہ کوئی نہ پھیلی؟ وہ خواجہ اویس کرنی والوں خوشبو پہنچی کہ کوئی نہ پہنچی؟ فرماندے نے لوکی کلمہ پڑھ دے، میں سوچیا کلمہ کدا پڑھ دے نے، پھر مصطفیٰ دی خوشبو میرے گھر بھی آئی، پھر میں ایسا کلمہ پڑھیا لوگ مینوں سید التابعین کہنے لگ پے۔ اے کسی بچے نے پتہ نہیں کنے سوال کیتا، ارشد ٹیلر صاحب کون نے سوال ہویا جی حضرت خواجہ اویس کرنی دی امی دا نام کی ہے؟ خواجہ اویس کرنی رضی اللہ تعالی ایڈے سوکھے سوال نہیں، روپیے لگتے نے، ایک ایک حوالہ بڑا قیمتی، روپیہ 1000 لے آیا کرو جنہیں حوالہ پوچھنا ہوئے، ہاں روپیہ 1000 میری جیب بھی پایا کرو، پھر تو میں حوالہ دسا۔ اور سنت ائمہ کرام دی محدثین کرام دی ایویں حوالے نہیں لبدے، 2 بجے تک پڑھنا پیندا ہے، رات 2 بجے تک مطالعہ کرنا پیندا، پھر جا کے حوالے لبدے نے۔ لیکن چلو اج تانوں پتہ نہیں سی تے اج میں دے چھڑنا حوالہ تانوں۔ ہاں حوالہ سنو، آپ دے والد دا نام سی عامر، کی نام سی؟ عامر، یہ نہیں ڈکٹیٹر این الوا، عامریت والا عامر نہیں، عامر، ٹھیک ہے؟ تو ماں دا نام سی بدار، بے دال الف رے، ٹھیک ہے جی؟ جنہیں بھی پوچھا انہوں پتہ لگ گیا ہے، تو پوچھے کا حال ہے، پھر پڑھ لیں ادھو جی اگو نہیں انج کرنا جی۔ حضرات سمجھ آ گئی گل دی؟ اما جی حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے سونے نو دراز گوشت پایا تے او دراز گوشت جڑا ٹردا ہی نہیں سی، او دراز گوشت جڑا ٹردا نہیں سی۔ میریاں سہیلیاں 2-3 ری کھلار کے مینوں رلایا نال، تو نہ سوچیا نہیں انہیں کتنے پہنچنا، چلو اسی چھتی چھتی جانی ہاں، تسی جاؤ چھتی چھتی تے جا کے امیراں دے بچے لے آؤ، جنہیں ہولی جانا ہے وہ نصیب وچ مصطفیٰ دی ذات آ جائے، سرکار دی ذات ہونی۔ فرماندیاں نے
کہ میں اس سواری اتنے بٹھان دی دے رہے سواری تے کھلوے ہی نہ ہائے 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 سواری تے کھلوے ہی نہ تے صرف یہ نہیں کہ جدے اتنے سرکار بیٹھے نے وہ سواری تیز ہو گئی فرماندیاں نے جی نال اونٹنی سی نا وہ جی خوشبو ہر گھر وچ پہنچی ایویں اے فیض سواری والا نال دی سواری نوں ملیا نال دی سواری وہ بھی تیز ہو گئی ہن جنی دراز گوش دوڑے اونی اونٹنی دوڑے فرماندیاں نے وہ دائیاں جڑے بڑے دن پہلا ساڈے اگے نکلیاں سن بڑے دن پہلے نکلیاں سن میں انہاں نالوں بھی اگا نکل میں انہاں نالوں بھی اگے نکل گئی یہ تاریخی قصے نہیں ہر گل دے حوالے نے ہر گل دے ہاں جی فرماندیاں نے میں اگے نکل گئی تو مینوں ایک نے آواز ماری ایک آندی ہے نہیں لگدی تے حلیمہ ہے لگدی تے حلیمہ ہی ہے دوجی آندے نہیں وہ تے سواری نہ دوڑ نہیں سکتی آندی نہیں خدا پھلائے نہ پر ہے حلیمہ شکل و شبہ تو یہ ہے حلیمہ ہی ایک آندھی چلو آواز مار ایک نے آواز ماری حلیمہ کھلو جا ٹھہر جا حلیمہ نے کو پتا کی جواب دیتا انہیں آخیا جدو میں آدھی سن تو میں آوازاں مارنیاں کھلوندیاں تو ادو کھلوندیاں تو انہیں آخیا نہیں جہاں صدقے تیز ہوئی ہیں وہ صدقے ہی کھلو جا جہاں وسیلے تیز رفتار ہوئی ہے وہ وسیلے نال کھلو جا حلیمہ فرما دیا میں رک گئی میں رک گئی نہیں یہ کی ہوا تینوں یہ کی ہوئی تیز کدے نال ہوئی ہے جواب دساں حلیمہ دا کی ہے اما حلیمہ جواب دیندیاں نے جنوں تساں نہیں سی چاہیا میں تے چاہی بنیا جنوں تساں نہیں سی چاہیا میں تے چاہی بنیا لال آمینہ دا گودی وچ پائی بنیا پر وہ مل کے کوئی زبان چپ نہ رہے وہ جنوں تساں نہیں سی چاہیا میں تے چاہی بنیا جنوں تساں نہیں سی چاہیا میں تے چاہی بنیا لال آمینہ دا گودی وچ پائی یا جی لال آمینہ دا گودی بنیا جی لال آمینہ دا یہ کون جواب دیندیاں نے اما حلیمہ جواب دے رہی نے ہوں وہ جڑی ڈاچیاں سن وہ ڈاچی نو پوچھنے لگ پہ اپنی زبان گڑ گڑ بول کے نہیں تینوں کی ہویا ہے وہ جنہ کو دراز گوش نو پوچھنے لگ پہ تینوں کی ہوا تسی دونوں بڑے تیز ہو گئے دراز گوشا تمہیں نہیں کھلوندا اونٹنی تمہیں نہیں کھلوندی تے اونٹنی دا جواب پتہ کی سی دراز گوش دا جواب پتہ کی سی انہیں آگیا میں خیر الورا کو لے کر چلی ہوں سبحان اللہ ہاں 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 شیر سنو گے تو بڑا پیارا شیر ہے وہ اونٹنی تے دراز گوش آندی ہے بھائی میں اپنے پیارے کو لے کر چلی ہوں خدا کے دلارے کو لے کر چلی ہوں نصیبہ میرا ناز کرتا ہے مجھ پر کہ روشن ستارے کو لے کر چلی ہوں کہ روشن ستارے کو کہ روشن ستارے کو لے کر نصیبہ میرا ناز کرتا ہے مجھے پر کہ روشن ستارے کو فرما دیا نے میں جا رہی ہوں پھر میں ٹر پئی ہوں وہ اپنے کفے افسوس ملن لگ پہ دائیاں ایک آندھی ہے نہیں تو کیوں چھڈ آئی جائے انہیں آخیا میں سمجھا یتیم دوجی آندھی ہے تو کیوں چھڈ آئی جائے ہوں آپ ایک دوجے نو کتھم کتھا آدیاں نے پہ نہیں تو کیوں چھڈیا سی اے یتیم سی تو کیوں چھڈیا سی اے یتیم سی تو کیوں چھڈیا سی اے یتیم سی میں کیا دائیو اپنی زباناں بند کرو تسی یتیم سمجھ کے میرے مصطفیٰ نو نہیں چھڈ کے آئیاں اصل گل اے میرے نبی نے تانوں قبول ہی نہیں فرمایا
اصل گل ہے میرے آقا نے تانوں قبول نہیں کیتا، میرے آقا نو اما حلیمہ پسند آ گئیاں نے، کچھ ہی کہہ دیو سبحان اللہ، اما حلیمہ پسند آ گئیاں نے۔ حلیمہ فرما دیاں نے جتھوں میری سواری گزر دی ہے بھائی، جتھے پیر لاندی ہے تھلے سبزہ اگدا ہے پیا، جتھے میری سواری قدم ٹھکاندی ہے اوتھے گھاس سبز اگدا ہے۔ ہولی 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 خدا دی خدائی دا والی تے بادشاہ، میں اپنی گودی وچ بٹھا کے اپنی کلی وچ پہنچ گئی۔ کنی خوشی ہوئے گی حلیمہ نو، اے صرف اما حلیمہ ہی جاندی ہیں، کنی خوشی ہوئے گی کہ برکتاں والا رحمتاں والا رحمتاں والا نبی اج میرے بیڑے تشریف لے آیا، رحمتاں والا نبی اج آقا نو عرض کر لئیے، بولو عرض کریے آقا نو، اما حلیمہ دے ویڑے جا کے رحمتاں برتان والیا، کدی آو غریباں دے محلے یا، سارے بابا دے بلند پڑھو، کدی آو غریباں دے محلے، کدی آو غریباں دے محلے، کدی آو کدی آو کدی آو غریباں محلے، ان گناہگاراں رات تیرے نے ملے، یا رسول اللہ گناہگاراں رات تیرے نے ملے، گاراں رات تیرے نے ملے۔ بابا جی بلے شاہ نا سنیا جے، بابا بلے شاہ کسوری، سید محمد عبداللہ شاہ کسوری المرو بابا بلے شاہ رحمت اللہ علیہ، انہاں بھی یہی آکھے آئے صدیق دے ویڑے جا کے کرم کرن والیا، آمنہ دے گھر آ کے کرم کرن والیا، حلیمہ دے گھر جا کے کرم کرن والیا، ابو ایوب انصاری دے ویڑے جا کے مہربانیاں کرن والیا، صحابی نماز واسطے گھر سدے سونیا، ایک جگہ نماز پڑھو بخاری شریف، میں اس جگہ نو جائے نماز بناواں گا، او دے آکھے لگ کے او دے ویڑے جان والیا، اج جان تے پاویں نہ جان دے ویڑے آ بڑے میرے۔ بابا بلے شاہ رحمت اللہ علیہ ترجمانی ساڈے اسے جذبات دی کردے نے، بے سونیا جان تے پاویں نہ جان دے ویڑے آ بڑے میرے، ویڑے آوڑ میرے تو جان، وہ کو سمجھ دے گیا ہوگا کوئی نہیں، اے کو ہیٹھاں دا کرنا بھی سمجھ دے ہوگا نہیں، سونیا جان تے پاویں نہ جان وے ویڑے آوڑ میرے، تو جان تے پاویں نہ آقا جان تے پاویں نہ جان وے ویڑے آوڑ میرے، سونیا تو لوکاں پانے
चाक महींदा। चाक आंदे ने बकरियां चारन वाला छेड़ू ते आजड़ी, ते मही आंदे ने इज्जड़ नू रेवड़ नू। सोनिया लोकां समझिया है तू हलीमा दियां बकरियां चारदा रहा है, लेकिन असां समझिया है तू अरशा ते भी जांदा रहा है। सोने लोका पाने तू चाक महींदा, इना बद अकीदियां पाने, इना नजदियां पाने, इना खराफात बकन वालियां पाने तू चाक महींदा। अते साडा ते दीन ईमान वे वेड़े आवड़ मेरे। सोने ना जमीन ते टुरदा वेख्या, असां अरशां ते जांदा वेख्या है। इना बकरियां चारदा वेख्या, असां चन्न नूं दो टुकड़े करदा वेख्या है। सोने तू साडा ते दीन ईमान वे वेड़े आवड़। फरमांदियां ने मेरे घर सोना आया, हर पासे खुशबुआं फैल गईयां। अंदर एक बकरी सी, बाकी बकरियां ਜਿਹੜੀਆਂ ਨਾਲ ਦਿਆਂ ਨੂੰ ਅਸੀਂ ਦਿਆ ਇਸ ਆਪਣੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨੂੰ ਕਿਹਾ ਤੁਸੀਂ ਚਾਹ ਰਹੇ ਹੋ ਮਤੇ ਭੁੱਖੀਆਂ ਨਾ ਰਹਿਣ। ਇੱਕ ਬੱਕਰੀ ਟੋਰ ਹੀ ਨਹੀਂ ਸੀ ਸਕਦੀ, ਉਹਨੂੰ ਲਿਆ ਕੇ ਇੱਥੇ ਘਾਹ ਪਾਉਂਦੀਆਂ ਸਨ। ਮੇਰੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਉਹਨੂੰ ਘਾਹ ਪਾ ਦੇ ਚਾਰਾ ਦਿੰਦੇ ਸਨ। ਤੇ ਫਰਮਾਂਦੀਆਂ ਨੇ ਮੇਰਾ ਖਾਮਦ ਜਦੋਂ ਅੰਦਰ ਵੜਿਆ ਕਹਿਣ ਲੱਗਾ ਹਲੀਮਾ ਮੁਬਾਰਕ ਹੋਵੀ, ਆ ਜਿਹੜੀ ਬੱਕਰੀ ਸਭ ਤੋਂ ਕਮਜ਼ੋਰ ਸੀ ਨਾ, ਨੀ ਭਾਂਡਾ ਲਿਆ, ਬਰਤਨ ਲਿਆ, ਇਹਦੀ ਖੀਰੀ ਵਿੱਚ ਦੁੱਧ ਆ ਗਿਆ। ਲਿਆ बर्तन, आंदे ने बर्तन लिया ते खामद हारस ने ओदा दुध चोया, बर्तन भर गया। चेक उबर आई, चेक उबर आई, और बर्तन लिया, और आ गया, और लेके आ, और आया, और लेके आ। फरमांदियां ने खुदा की कसम हमारे घर के सारे बर्तन खत्म हो गए, लेकिन मुस्तफा की बरकत वाला दूध एक बकरी का भी खत्म नहीं हुआ। ऊंची कह दो सुभान अल्लाह। आका दी बरकत वाला एक बकरी का दुध भी खत्म नहीं होया, एक बकरी का दुध भी खत्म नहीं होया। फरमांदियां ने असां आख्या भी असां इन्ना की करना है, साडे वर्गी कंजूस थोड़ी सी हलीमा। ले आओ पाई जाओ, पेटियां भरी जाओ, गरीब ना दियो ना, किसी नेड़े ना आउण दियो ना, ना सांभी जाओ। मर जाना, हजारा मन मिट्टी थले आना, खाली हथ जाना, किदे वास्ते सामभदे हो पे? चंगा हो वे जिहड़ा रब दी मखलूक ना चंगा है। हलीमा ने संभाल के रखिया, लियाओ इनू बर्फ चला दो, इनू फ्रिज धर दो, दुध की 2 बोतल कट्ठियां कर लो। कादे वास्ते? सवेरे पीआंगे। सवेर किने वेखी? हलीमा ने फरमाया किसी ने सवेर नहीं वेखी। नी शैमा रिश्तेदार वल जा, आंडिया गवाड़िया वल जा, मल्ले में जा, जाके ऐलान कर दे अम्मा जी कादा यह जिन्हों दुध ना मिलता हो हलीमा दे वेड़े आ जाए। जिन्हों दुध नहीं लभदा हलीमा दे घर आ जाए। ये हुण दुध नहीं मुकना हलीमा दे घर, तो कह दो ना सुभान अल्लाह। ना बरकतां मुकनियां, ना राम ना मुकियां, ना अल्लाह दा फजल करम मुकना है। ये ते पक्की मोहर लग गई है ना हलीमा वास्ते, पक्की मोहर लग गई है। हलीमा सारी दुनिया तो कुछ मुक जाए पर तेरे करम नहीं मुकना, तेरे करम नहीं मुकना। फरमांदियां ने कि मैं दुध का ऐलान करवाया तो फिर मैनू पता लगा कि वबा फैली है साडे इलाके विच, बीमारी की। बड़े लोग परेशान ने, बड़ा इलाज करवाते हैं, तो कई साडे ओ रिलेटिव्स जिन्होंने डॉक्टर ने, मरीज हकीमा ने, तबीबा ने, मुआलजा ने ला इलाज करार दिता। मैं रात बड़ी परेशानी ना कड्डी भी की बनेगा, वबा फैल गई है। तो फरमांदियां मेरे दिल विच इश्क ने अंगड़ाई लई, इश्क ने अंगड़ाई लई। नी हलीमा में निकी निकी क्यों नहीं है भाई, क्यों डर नहीं है भाई? शिफा वाला तो तेरे घर आया है, बोलो ना। वो शिफा वाला नबी सरापा शिफा तेरे बेड़े में हलीमा ने ऐलान सुबह उठ के कराया। फरमाया लोगों जिन्हों तबीबा डॉक्टर हकीमा मुआलजा ने ला इलाज करार दे छड़े, ओदी बीमारियों की जान नहीं छड़ती। मेरे बेड़े आवे तो जो मरीज ने आना जदुल्ला वाला निका जिहा हाथ फड़ के हलीमा ओदे जिस्म ते फेरना, बीमारी ठीक हो जानी।
زندہ بیماری ٹھیک ہو جانی رولا پی گیا حلیمہ دے گھر تے کوئی ہستی آئی ہے تے سہیلیاں شیما نو پوچھنے لگیا نہیں شیما نہیں کون آیا تواڈے گھر انہاں کہا تو نہیں پتا ہے نہیں اے مکی مہمان آیا ہے عربی سلطان آیا ہے ہائے ہائے خدا دی خدائی دا بادشاہ آیا ساڈے ویڑے سونیا کدی کرم کر ساڈے ویڑے بھی آ کدی سونیا رحمت کر ساڈے ویڑے بھی آ اسی بھی کسے نو آکھیے ساڈے ویڑے بھی مدینے دا تاجدار آیا خدا دی عزت دی قسم جے ایک وری سونا آ جائے تا قیامت تواڈے گھر وچوں خوشبو نہ جائے ایک وری سونا صرف ایک وری آ جائے ایک پیر لا لوے ویڑے وچ ایک پیر صرف ٹکا کے مصطفیٰ ٹر جان تا قیامت تواڈی نسلاں وچوں خوشبو ختم نہ ہو گرمی دا موسم سرکار دی آستین مبارک اتے تے صحابی ایک آ گئے شیشی لے کے سوڑیا تھوڑی خوشبو تے دیو تھوڑی خوشبو تے دیو آقا سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا شیشی ہے آقا ہے فرمایا کی کرنی خوشبو آقا میری بیٹی دی شادی آج تے میں چاہنا کہ اس نو خوشبو لگا کے اس تے پیا گھر بھیجا آقا خوشبو آوے او دے بدن وچوں او دے کپڑیاں چوں جتھوں گزرے خوشبو آوے میرے آقا صلی اللہ علیہ وسلم دا دریائے رحمت جوش وچ آیا عطر نہیں پا کے دیتا سرکار نے آستین نو پسینہ آیا سی او قطرے شیشی وچ پا کے مصطفیٰ نے دے دیتے سرکار نے او قطرے پا کے دیتے فرمایا لے جا اور صحابی دا بیان ہے الخصائص الکبریٰ پڑھو امام جلالدین سیوطی رحمۃ اللہ صحابی دا بیان ہے خدا کی قسم جدھر سے میں گزرتا تھا خوشبویں آتی تھی نہ جتوں لنگدا سا خوشبو آندی سی پھر میں اپنی بیٹی نو خوشبو لگائی میں اپنی بیٹی نو تے خوشبو لا کے ٹر گئی او دیاں 7 نسلاں تک 7 نسلاں تک انہاں دے جسم وچوں مشک و عنبر تے کستوری نالوں زیادہ خوشبو ہوندی سی تے فرماندے نے جڑا او بچیا پسینہ مبارک دے 2-3 قطرے میں او گھر وچ سنبھال کے رکھ لے تے پورے علاقے وچ میرا گھر مشہور ہو گیا بیت المطیبین اویا گھر عام نہیں اے گھر خوشبو والیاں دا گھر ہے بیت المطیبین آقا دی خوشبو دی کی گل کرتے ہو سونا جتھے قدم ٹکائے خوشبوئیں نے صحابہ کرام کو جب پتہ نہیں چلتا تھا مصطفیٰ کہاں گئے جدھر سے آقا کی خوشبو آتی تھی صحابہ ادھر جاتے تھے سامنے باغ میں مصطفیٰ تشریف فرما تھے جدھر اور جنہوں نے کھرا کڈنا پیراں دا کھرا نہیں سی نکلدا مصطفیٰ دی خوشبو دا کھرا نکلدا سی خوشبو دا نکلدا سی آقا کی تلاش میں جب نکلتے تھے اصحاب مصطفیٰ تو خوشبو پتہ بتاتی تھی کہ آقا ادھر گئے تے حلیمہ دے گھر بھی اس طرح ہی ہویا عبداللہ دا چل دکھیاں دا سجن کہہ دیو سبحان اللہ عبداللہ دا چل دکھیاں دا سجن جتھوں لنگ دا گیا رنگ لوندا گیا پڑھیے مل کے ذرا کوئی زبان چپ نہ رہے عبداللہ دا چل دکھیاں دا سجن عبداللہ جنہ نبی میرا ہے اونا ہی تہاڈا ہے ٹھیک ہے یہ نہیں ہے نا بولو نبی صرف امیران دا نبی نہیں غریبان دا بھی نبی صرف خطیبان دا نبی نہیں سامعین دا بھی نبی گل سمجھ دیو نا بابا سے بلند پڑھو گے فضا گونجے گی آقا دی طبیعت مبارکہ خوش ہو جائے گی یہ ہوں تو مینوں انشاءاللہ غوث پاک نے پسند کیتا ہے ہوں تو کیڑی گل ہے اچھی سچی گل ہے پڑھیے مل کے ذرا عبداللہ دا چل دکھیاں
عبداللہ دا چل دکھیاں دا سجن عبداللہ دا چل دکھیاں وہ جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا اے محبوب کل سونا ختم رسول اے محبوب کل سونا ختم رسول جتھوں لنگدا گیا محبوب کل سونا ختم رسول جتھوں لنگدا گیا جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا جتھوں لنگدا گیا رنگ لاندا ہن کی کریے اگلے جمعے تے رکھیے جی نہیں 5 منٹ کی اجازت ہے چلو پوچھ لینا چاہیے مطلب میرے جو جواب میرے سلواتا نہیں سنا دے رہو مولوی لیٹ کر گیا ہاں مولوی نہیں ماری جوئی ہاں جی حضرات توجہ ہے 5 منٹ اور لگا لو چلو حلیمہ فرماندیاں نے ایک دن 14ویں دا چن پہ چمکے پنگوڑے وچ میرا مکی مہمان آرام پیا کرے تو مینوں نیندر آ گئی میں اٹھی تے میرا دھیان پیا آسمان دے چن وال وہ کدی سجے جاندا ہے کدی کھبے جاندا ہے کدی اگاں جاندا ہے کدی پیچھے جاندا ہے میں سوچیا وے آسمان دیا چنا تینوں کی ہویا تو تے کدی ہلیا نہیں اج تو وجد دی کیفیت تیرے تے تاری ہوئی ہے خیر تے ہے فرماندیاں میں جدوں سائیڈ چینج کیتی نا جنوں آندے پاسا پرتیا تے میرا محبوب ال دھیان گیا تے سونا نا ستیاں پہ آئی اے انگل ہل دی ہے بھائی ہائے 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 انگل ہل دی ہے جدوں میرے محبوب دی انگل سجے جاندی ہے چن سجے جاندا ہے جدوں کھبے جاندی ہے چن کھبے جاندا ہے جدوں اگے جاندی ہے چن اگے جاندا ہے جدوں پیچھے جاندی ہے چن اعلی حضرت یہی تے کمال سی اعلی حضرت رحمت اللہ علیہ نے اس روایت کا ترجمہ نہیں کردیا فرماندے نے کھیلتے تھے اس لیے بچپن میں آقا چاند سے دیکھا اعلی حضرت کا ترجمہ کھیلتے تھے اس لیے بچپن میں آقا چاند سے کھیلتے تھے اس لیے بچپن میں آقا چاند سے کھیلتے تھے اس لیے بچپن میں آقا چاند سے کیوں کھیلتے سن فرماندے نے اس واسطے کہ یہ سراپا نور تھے وہ تھا کھلونا نور کا یہ سراپا نور تھے وہ تھا کھلونا یہ سراپا نور تھے وہ تھا اگے ترجمہ لازر فرماندے نے چاند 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 جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں مہد آندے نے جھولے نو پنگوڑے نو چاند جھکے جاتا جدھر انگلی
انگلی اٹھاتے مہد میں چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں چاند جھکے جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں تے کیوں جھکدا فرماندے نے کیا ہی چلتا تھا اشاروں پر کھلانا نور کا پڑھیے مل کے کیا ہی چلتا تھا اشاروں پر کھلانا بیٹی شیما ماں دے پیر پھڑ لے اماں جی ہاں پتر کی گل ہے امی جی میریاں سہیلیاں اپنے ویراں باہر لے کے آندیاں نے مینوں بھی اجازت دیو میں اپنے بھرا نوں باہر لے کے جاواں ماں نے آکھیا پتر دھوپ بڑی ہے گرمی بڑی ہے نہ لے کے جائیں انہاں نے نظراں چرائیاں حلیمہ کم لگ گئیاں نبی نوں لے کے باہر آئیاں نے جدوں واپس گئیاں نے اما حلیمہ نے ڈانڈیا اے پترا اینا سونے چہرے والا اینوں دھوپے لے کے ٹر گئی جائے انہاں آکھیا اما جی نہ لے کے جاندی تے شانہ دا پتہ کیویں لگنا دی انہاں آکھیا پترا دس کی ہویا ہے عرض کردیاں نے امی جان ہونا کی ہے جتھے میرا ویر کھلوندا سی بدلی اتے سایہ کر دی اچھی کہہ جو سبحان اللہ جتھے میرا ویر کھلوندا سی بدلی اتے سایہ کر دی سی اما جی ایک اور بھی گل ہے او پترا کی گل ہے اما جی جدوں میرا ویر ٹردا سی بدلی بھی نال ہی ٹرن لگ اعلی حضرت احمد نے آخیا سب سے اعلیٰ او اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ آئی دے جمعہ دا آخری شعر یہ پڑھو سب سے اعلیٰ او اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ گل سنو ذوق ہی ہوندا چونکہ میں رضوی بھی ہاں تے چشتی بھی ہاں حضور ضیاء الامت رحمت اللہ علیہ دا شاگرد بھی ہاں مرید بھی ہاں غلام بھی ہاں تے ذرا ذوق پیدا ہو جائے گا ذرا کمایو جی تسی ذرا ماشاءاللہ پڑھیے مل کے ذرا سب سے اعلیٰ او اعلیٰ نبی سب سے اعلیٰ او اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ اگے میرے امام ترجمہ کر دیا فرماندے نے خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے اولیاء رسول خلق سے اولیاء رسول وہ سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی پڑھیے سب سے اعلیٰ او اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ اگے میرے امام ترجمہ فرماندے نے غمزدوں کو رضا مجدہ دیجئے کہ ہے غمزدوں کو رضا مجدہ دیجئے کہ ہے بے قصوں کا سہارا ہمارا نبی بے قصوں کا سہارا ہمارا نبی پڑھیے مل کے سب سے اعلیٰ او اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ سب سے اولا اینو جمعہ نہیں آکھیدہ اینو کانفرنس آکھیدہ یہ جمعے نہیں ہیں جمعے پہ ایسے نہیں ہوتا یہ ہمارے جلسے ہوتے ہیں
حضرات یہ ایک اعلان سے بات فرما لیں، آج کی اس محفل پاک سمیت پاکستان اور بالخصوص فیصل آباد میں ہونے والی تمام بڑی بڑی محافل اور جید علماء اکرام کی ویڈیو سیریز آپ حاصل کر سکتے ہیں فیضان محدث اعظم کیسٹ ہاؤس، جو کہ ارشد مارکیٹ جنگ بازار میں واقع ہے۔ آج کی اس محفل پاک سمیت پورے پاکستان اور بالخصوص فیصل آباد میں ہونے والی تمام بڑی محافل اور ملک پاکستان کے جید علماء اکرام کی آپ ویڈیو سیریز حاصل کر سکتے ہیں۔ ارشد مارکیٹ جنگ بازار فیضان محدث اعظم کیسٹ ہاؤس، جناب پیر قاری محمد جہانگیر صاحب آپ سے